اور جدوں مرحب دے نال مقابلہ ہویا، آپ فاتح خیبر بھی نہیں نا، غزوہ خیبر دے وچ جدوں دشمن مرحب سامنے آیا، آپ اس دے سامنے گئے، آپ نے رجز پڑھیا، مرحب نو ویکھیا، او بڑا اس نو مان سی اپنی طاقت تے، بڑے غرور دے نال سامنے آیا، ہاتھی دی طرح جھومدا جھامدا سامنے آیا۔ سیدنا علی المرتضیٰ شیر خدا نے ویکھ کے فرمایا سمتنی امی حیدرا، حیدر کہندے نے شیر نو، حیدر کہندے نے سمتنی امی حیدرا، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، میری ماں نے میرا نام شیر رکھیا، اور حیدر بھی ہو شیر بھی ہو، جیرے صرف حیدر نہیں بلکہ حیدر کرار نے، یعنی یہ وہ شیر ہے جو بار بار حملہ کرنے والا ہے، کرار ہے، تکرار دے نال حملہ کر مقرر حملہ فرمان والا ہے۔ مقابلے میں آئے، مرحب نے وار کیتا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس دے وار نو اپنی ڈھال تے روکنا چاہیا، ڈھال سامنے کیتی، مرحب دی تلوار لگی، ڈھال دے دو ٹکڑے ہو گئے، مرحب دے وار دے نال حضرت علی دی ڈھال ٹوٹ گئی، دو ٹکڑے ہو گئی۔ ہن آپ نے سجے کھبے ویکھیا یہ ڈھال تے ٹوٹ گئی، ہن ڈھال کس نو بناواں؟ تے خیبر دا جو دروازہ کھڑا سی اس نو پکڑیا، جھنجوڑیا اور اکھاڑ کے اپنے موڈے تے رکھ لیا، ایک ہاتھ وچ تلوار سی، دوجے ہاتھ وچ خیبر دا وہ دروازہ سی، تے خیبر دے دروازے نو ڈھال بنائی کھوتے نے۔ اور پھر آپ نے مرحب دے سر تے وار کیتا، جس نے سر دے اوتے جو لوہے دی ٹوپی پہنی ہوئی سی، خود اس نو کہندے نے 2 من وزنی اس نے سر دے اوتے لوہے دی ٹوپی پہنی ہوئی سی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے وار کیتا، اس دا سر اور اس دا جسم کٹ کے رکھ دیتا، اور پھر جدو خاک و خون دے وچ تڑپ رہا سی تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جوش وچ آ کے کلے دی دیوار نو پکڑ کے ہلایا تے زمین وچ زلزلہ آ گیا، اور وہ جو دروازہ خیبر دا اٹھا رکھیا سی جوش وچ آ کے اس دروازے نو سٹیا، 40 گز دور جا وہ دروازہ کھک گیا۔ تاریخ الخلفاء دے اندر علامہ سیوطی رحمت اللہ علیہ بیان کردے نے، وہ فرماندے نے ان علی حامل الباب یوم خیبر، کہ علی نے خیبر والے دن وہ خیبر دا دروازہ اکھاڑیا سی، تے فرمایا وبعد ذالک لم یحملہ 40 رجلا، ڈھال بنا کے اس دروازے نو اپنے کندھے تے رکھیا، سٹیا تے جڑا دروازہ 40 گز دور جا کے گریا سی، فرمایا ان دا اتنا وزن سی کہ حضرت علی دے پھینکن دے بعد وہ دروازہ 40 بندیاں کو اٹھایا نہ جا سکیا۔ شاہ مردان شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، جواناں وچوں علی ورگا جوان کوئی نہیں، تے تلواراں وچوں ذوالفقار جیسی تلوار کو۔ فرمایا وَبَعْدُ ذَلِكَ لَمْ يَحْمِلْهُ 40 رَجُلًا، اس دروازے خیبر دے دروازے نو جس نو حضرت علی نے اکھاڑ کے ڈھال بنایا سی اور پھر سٹیا تے 40 گز دور جا کے پیا سی، فرمایا اس دروازے نو 40 بندیاں نے اٹھانا چاہیا تے اٹھا نہ سکے۔